کربلا دے میدان وچ امام حسین دے مقابلے وچ عالم دین بھی ہے سن، حاجی حضرات بھی ہے سن، نمازی بھی ہے سن، قاری قرآن بھی ہے سن، کیونکہ امام دی جنگ امریکہ نال تو نہیں ہوئی، برطانیہ نال بھی نہیں ہوئی، امام حسین دی جنگ یورپ نال نہیں ہوئی، امام حسین دی جنگ یہودیاں نال بھی نہیں ہوئی، عیسائیاں نال بھی نہیں ہوئی، امام حسین دی جنگ مسلماناں نال ہوئی ہے جڑے کلمہ پڑھتے ہیں۔ حضرات انہاں کلمہ پڑھن والےاں وچ عالم بھی ہیں، انہاں کلمہ پڑھن والےاں وچ قاری بھی ہیں، انہاں کلمہ پڑھن والےاں وچ حاجی بھی ہیں، انہاں کلمہ پڑھن والےاں وچ نمازی بھی ہیں۔ عجیب بات ہے، نمازی، قاری، حاجی، عالم دین، اللہ اکبر، رسول دے پتر دے مقابلے میں تلواراں چائی کھلوتے ہیں، رسول دے بیٹے دے مقابلے میں تلواراں چاہ کے کھلوتے ہیں۔ تے دوجی طرف کربلا دے پڑوس وچ ایک بڈھی ماری بنو کرب قبیلے دی عورت جنہوں پتہ چلیا کہ نال کربلا دے میدان وچ جنگ ہو رہی ہے، اور سن کے حیران ہو گئی کہ جنگ کرن والے مسلمان ہیں تے جدے نال جنگ ہوندی پئی ہے وہ اسے رسول دا بیٹا ہے جنہاں کلمہ پڑھتے، اسے رسول دا شہزادہ ہے جنہاں نمازی، عالم، ایک قاری تے حاجی کلمہ پڑھتے ہیں۔ حضرات گرامی قدر توجہ فرمائیے، بعض اوقات بندہ خود بدبخت ہوتا ہے، ماں باپ کی تربیت وچ کمی نہیں ہوندی، وہ الزام ماں باپ نو نہیں دتا جا سکتا، کیونکہ بیٹا ازلی بدبخت ہوتا ہے، جویں حضرت نوح دا بیٹا کنان ازلی بدبخت ہے، نہیں آکھیا جا سکتا کہ حضرت نوح دی تربیت وچ کوئی کمی ہے، حضرت نوح علیہ السلام نے وہ دی تعلیم یا تربیت وچ کوئی کمی چھوڑی ہے۔ اگر کوئی یہ آکے تے کافر ہو جائے، آباد گرامی قدر بعض اوقات پتر ازلی بدبخت ہوتا ہے، جویں حضرت معاویہ دا بیٹا یزید، یہ ازلی بدبخت ہے، نہیں الزام دتا جا سکتا باپ۔ بعض اوقات پتر ازلی بدبخت ہوتا ہے، جویں عمر بن سعد بن ابی وقاص دا بیٹا، فاتح ایران دا بیٹا، اس صحابی دا بیٹا جنہاں عشرہ مبشرہ وچ شامل ہے، جن میرے نبی سارے صحابہ کہندے ہیں یا رسول اللہ تواڈے تے میرے ماں باپ قربان، سعد بن ابی وقاص میرے نبی نے آکھیا سعد تیرے تے میرے ماں باپ قربان۔ اتنے بڑے رتبے دے صحابی دا بیٹا عمر بن سعد جڑا ازلی بدبخت ہے، حسین دے مقابلے وچ تہران دی حکومت دے لالچ وچ کربلا دے میدان وچ کھلوتا ہویا ہے۔ آباد گرامی قدر توجہ فرمائیے، ایک طرف دا ایان تے دوجی طرف ایک بڈھی عورت جنہاں سر دا سایہ دے سر تے کوئی نہیں، انہوں پتہ چلیا کربلا دا میدان ہے، بی بی زہرا دا پتر مہمان ہے، اور یزید دے لشکر دے لوگ، یزید دے پیسے دے لالچ وچ، یزید دے ایمان دے اُتے، ابن زیاد دے حکم دے اُتے رسول دے پتر نال لڑن واسطے تیار کھلوتے ہیں۔ 18 سال دا پتر ہے، 18 دناں دا دولا ہے، گھر وچ آیا، 9 دن دی شام نو گھر وچ آیا، ماں نو پتہ چلن لگ گیا بیٹے دے
तुसी सारे रसूलुल्लाह दी औलाद दे सनाखान बनो की ख्याल है मुहर्रम शरीफ दे अयाम में नबी पाक राजी हो जाएंगे थोड़े थे मुहब्बत नाल पढ़ लो मिल के दिल विच रख ले